جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج the video کوئی اس طرح ہے کہ اکثر دوستاں نوں نہیں پتہ ہوندا فیملی the, بچیاں دا کی بینیفٹ ملدے نیں ایتھے، کس طرح دا حساب کتاب ہوندا ہے۔ شروع چ انہاں دے ذہن چ ایہہ ہوندا ہے کہ بہت ٹینشناں نیں، یہ وہ، تے لہٰذا اج the video کوئی اس طرح ہے۔ تے سب توں پہلے تے جناب شروع کرنے آں نا، مثال طور اکثر میرے ویڈیو ہوندے نیں عام بندیاں واسطے، اور عام بندے ظاہر ہے اوہ پڑھے لکھے نہیں ہوندے۔ انہاں نوں ایہہ ہوندا ہے کہ مثال طور اسی باہر جاواں دے، اوتھے سانوں ڈاکٹر کولے جانا پے جے، کدھرے اودھرے کوئی کم بن جے، اسی کی کراں دے، کس طرح جاواں دے۔ تے لہٰذا اج the video صرف اس بیس تے اور فیملی بچیاں دا کس طرح ایتھے جناب تسی ڈاکٹر the time لے سکدے ہو، تہانوں پیسے کتنے لبھدے نیں، تسی کتنے ڈاکٹر نوں پیسے دینے ہوندے نیں۔ تے اچھا جناب، شروع کرنے آں ویڈیو۔ مثال طور تسی ایتھے ڈاکٹر کول جانا ہے چیک اپ واسطے، تسی آکھدے ہو یار سانوں تے انگلش وی نہیں آندی، سانوں تے دوسری زبان وی نہیں آندی۔ بالکل پریشانی دی ضرورت نہیں جناب، کوئی پریشان ہون والی گل نہیں۔ تہانوں جناب اگلے تہاڈے ملک دا ٹرانسلیٹر بک کر کے دین دے، اور اوہ وی بالکل فری، کوئی پائی پیسہ نہیں دینا۔ تسی مثال طور تہاڈے ایتھے بچہ ہوندا ہے، تسی آکھدے ہو میں چیک اپ ککن کروانا ہے، میں کس طرح جاواں دی، یہ وہ، سو ذہن چ یار ٹینشناں ہوندیاں نیں عام بندے دے، جیہڑا ان پڑھ طبقہ ہوندا ہے، کافی چیزاں، کیونکہ اسی خود انہاں چیزاں توں گزرے ہاں۔ تے میرا مقصد ایہہ ہی ہوندا ہے کہ چلو یار تہانوں دو بول دسن نال کسے دا بھلا ہو جائے دا۔ تے مثال طور جناب تہاڈے ایتھے بچہ ہوندا ہے، تہانوں بالکل اک پائی پیسہ دین دی ضرورت نہیں ہے، ٹوٹلی جناب میری بالکل فری ہے۔ کوئی جناب اوہ پاکستان والا حساب نہیں ہے، جانا ہے تسی چیک اپ واسطے تے تہاڈے چار چار بوتلاں لا دینیاں نیں تے 20-20 ہزار بل بنا دینا۔ کوئی ایتھے بوتل نہیں لاندے، کوئی ککھ نہیں کردے۔ پاکستان صرف اور صرف اک کھان دا انہاں ذریعہ بنائی ہے۔ ایتھے وی تے یار اوہی ہوندے نیں بچے، اوتھے وی تے اوہی۔ کیہڑی کیہہ نال دا ایتھے؟ اوہ میرے نال واقعہ بڑا گزریا، بڑا دکھی واقعہ، اوہ میں تہاڈے نال کدے فیر شیئر کراں گا۔ ہن موضوع میں بدلنا نہیں چاہندا۔ تے لہٰذا صرف کہن دا مطلب ہے کہ تسی جس ویلے چیک اپ واسطے جانا ہے، ایتھے تہاڈے بچہ ہوندا ہے، بالکل فری ہے۔ ڈاکٹر تہانوں خود ڈھونڈن دے، تہاڈے جتنے ٹیسٹ ہون دے، فری ہون دے۔ میرا دوسرا بچہ ایتھے ہویا، اس واسطے مینوں بہت زیادہ پتہ انہاں چیزاں دا۔ تے دوسرے نمبر تے جناب میری، اگر تہاڈا بچہ پاکستان ہے، مثال طور 4 سال توں تھلے عمر ہے، اوہ وی اگر آندا ہے، اوہدے وی تہانوں پیسے ملن گے۔ ہاں جی، بالکل۔ اور ایہہ چیزاں جا کے تسی فورشیکننگکاسا، ٹیکس آفس تے فورشیکننگکاسا اکو ہوندا ہے، جتھے اپنا نمبر نہیں لین جاندے، اوتھے تسی ایہہ وی کہنا ہے کہ بچہ میرے دی عمر اتنی ہے تے میں ایہدے، اوہ جیہڑا پاپا لیدک، ماما لیدک ہوندا ہے، اوہ میں لینا چاہنا۔ جناب، اوہ تہانوں اوہ وی ملن گے بچیاں دے پیسے۔ ایہہ چیزاں تہانوں کسے نہیں دسنیاں ایتھے۔ ایتھے تے جنہاں دے قسم ہے لدھے سوتر گئے جے، اوہ سلام وی نہیں جے لیندے ہن۔ اور میرا دل ہوندا یار، مینوں خوشی ہوندی ہے، میرے دو بول بولن نال کسے بھین بھائی دی مدد ہو جائے دی، مینوں خوشی ہوندی ہے۔ ایتھے جناب اگر اک بچہ ہے، اوہدے تقریباً 1250 کرون، 125 کرون، 125 یورو۔ تے اگر کیہہ نال دا دو بچے نیں، اوہ جوں جوں تہاڈے بچے تن توں اپر ہون گے، پنج چھ بچے نیں مثال دے طور تے، اوس حساب نال ایہہ تہانوں ہور زیادہ پیسے دین گے۔ ہاں جی، ایہہ ایتھے دا قانون ہے۔ دو بچے تے تہانوں اوہ حساب نال ملن گے، تن توں شروع ہوندا ہے، دوسرا زیادہ پیسے دیندے نیں، اوہ کوئی فیصد زیادہ نیں۔ ہاں جی، تے ایہہ بڑا اچھا ہے یار۔ ایتھے اگر مثال طور اسی پریشان ہونے آں، ساڈے چار بچے نیں، کرایہ ککن دا تے انہاں دا، اوتھے اوسے حساب نال اگر چار بچے نیں یار، تہانوں 500-600 یورو دے چھڑے اگلا، تے کی ہور چاہیدا ہے؟ تے ایہہ چیزاں مینوں اچھا لگدا ہے، میں تہاڈے نال شیئر کراں۔ اور دوسرے نمبر تے یار، واٹس ایپ تے میں اوہ کوئی بہت ایمرجنسی کال ہووے، اوہ یار ریسیو کرنا۔ میسج دا جواب میرے کول نہیں جے دین ہوندا روز، بالکل اتنا ٹائم نہیں جے ہوندا۔ تے اور دوسرے نمبر تے تسی جس ویلے سکول جاندے ہو، تہاڈا بالکل فری ہے، بہت اچھا سسٹم ہے۔ ہاں، اگر بچہ چھوٹا ہے، جس طرح میرا یوسف ہے، اوہ اگر 3 سال جاندا ہے سکول، مثال طور ہن اوہ چھوٹا ہے ایہہ، تے اوہدے مینوں دینے پین گے کوئی نہ کوئی پیسے۔ اگر 3 سال توں اپر بچہ ہے، اوہدا بالکل فری ہے، کیونکہ 3 سال تک جیہڑا ہے اوہ بچے نوں ٹیک کیئر کر، اوہدے پیمپر چینج کر، اوہنوں روٹی پانی دے، اوہنوں سوال وی اوتھے سکول وچ، کیونکہ کافی چیزاں نیں جیہڑیاں۔ اور کھانا تسی جناب میری کئیاں سکولاں چ دوسریاں وی چیزاں نیں، ظاہر ہے ہن یورپ دے ملک وچ ہن اوہناں نے تے اپنے حساب نال رہنا نا۔ تسی اوہ لکھا سکدے ہو کہ اسی ایہہ چیزاں رکھنیاں نیں، اوہ تہاڈیاں اوہ چیزاں آون دیاں، کوئی اوہدے چ بالکل نہیں جناب میری ہون لگی دو نمبری۔ تے باقی بچیاں دا جیہڑا سلسلہ حساب ہے، اوہ ایتھے اس طرح ہے کہ اوہ جتھوں تائیں جناب ڈاکٹر بننا چاہے، افسر بننا چاہے، پولیس والا بننا چاہے، جے کو دل ہو جناب میری پوری مدد کردے نیں ہر طرح دی۔ جنیاں زباناں سکھنا چاہے، جیہڑی زبان سکھنا چاہے، سپینش، دوجی، تریجی، سارے جناب میری اوہ ہیلپ کردے نیں۔ اور بہت اچھا لگدا ہے یار، ایہناں ملکاں دا قانون ویکھ کے، حساب ویکھ کے، اتنا کوئی نہیں کردا۔ ساڈے ہن ویکھو نا، اوتھے جگہ جگہ تے پرائیویٹ سکول کھلے نیں، کدے کرے، کدے کرے۔ کی ہو رہیا جناب میری؟ کئیاں سکولاں چ تے بہت اچھا سلسلہ ہے، کئیاں جناب میری بس اوہ کھیڈ کود کے تے آ جاندے نیں۔ تے ایہہ سی جناب اک عام بندے واسطے کہ اک عام بندہ آ کے بالکل پریشانی والی ضرورت نہیں ہے۔ سویڈن وچ شروع چ مشکلاں ہوندیاں نیں، بعد وچ موجاں ہوندیاں نیں۔ ہاں جی، تے جنہاں دے بچے آ گئے جے، جیہڑے ایتھے کماں تے جے، قسم ہے ناں وی نہیں جے لیندے ہن۔ تے جیہڑے ایہہ نویں آئے نیں، اوہ آہدے نیں کتھے آ کے پھس گئے۔ تے بہت ہی پیاری جگہ تے آں، تہانوں تھوڑا ویو وکھانا تے اجازت چاہنا جناب میری۔ دعاواں یاد رکھیو۔ تے ویو ویکھو جناب، ویکھو ہاں جناب میری، بہت ہی زبردست ہے گراؤنڈ اک۔ بڑا پیارا ویو ہے نا۔ ایہہ چیزاں بہت گھٹ ویکھن نوں ملدیاں نیں اور میرا دل ہوندا ہے کہ میں تہاڈے نال ایہو جیہاں شیئر کراں۔ تے دعاواں یاد رکھیو جناب۔ اوکے، رب سوہنے دے حوالے۔ اللہ حافظ۔